پیار والا جھوم اٹھیا ہے آقا چندے دا اعلان کیتا سونے چندے دا اعلان کیتا سارا پیش صدیق سامان کیتا سارا پیش صدیق سامان کیتا چھڈی سوئی نہ جس نے کار دے اندر ایثار دیا کیا باتاں نے میرے پیارے نبی او دے پیار دیا کیا باتاں نے اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ میں قربان جاواں کون صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے صلہ کی عطا فرمایا غار اندر اللہ پاک نے رج رج کے نبی دے دیدار دا موقع عطا فرمایا ریا تک دا زلفاں یار دیا رج لذتاں چکیاں پیار دیا جدی گود دے وچ محبوب ستا اس یار دیا کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیا کیا باتاں نے اللہ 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 حضرات توجہ فرمانا ذرا میں قربان جاواں اتنا مال پیش کرنے والا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ تاں میرے پاک نبی نے فرمایا میں جننے میرے نال کوئی نیکی کیتی ہے نا میں کسے نہ کسے انداز اندر بدلے دے چکے ہاں میں کسے نہ کسے انداز اندر سب دے بدلے چکا چکے ہاں میں کسے نہ کسے رنگ ٹھنگ اندر سب دے بدلے چکا چکے ہاں ابو بکر دے بدلے باقی نے اللہ قیامت نو ادا فرمائے گا فرمایا ابو بکر دے میرے تے بڑے احسان نے میں ابو بکر دے دین نہیں دے چکیا میرا رب قیامت نو ابو بکر دے قرض ادا کرے گا اللہ اکبر کبیرہ آئیے نبی دے جان نثار دی بات سنیے میرے آقا دے وفادار دی بات سنیے میرے پاک نبی دے وفا شعار دی بات سنیے میرے نبی دے پیارے یار دی بات سنیے جناب سیدنا ابو بکر صدیق کہہ دیو ایک دن حضور نے جنت دے دروازے دا ذکر کیتا کہ جنت دے 8 دروازے کنے دروازے نے آپ نے فرمایا کسی نو باب السیام چو آپ نے فرمایا کسی نو باب الصلاة چو آواز آئے گی کسی نو باب الصدقہ چو آواز آئے گی اللہ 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 کسی نو باب الجہاد چو آواز آئے گی کسی نو کسے دروازے چو آواز آئے گی کسی نو کسے دروازے چو آواز آئے گی فٹ جناب ابو بکر بولے آقا جی کوئی ایسا بھی ہوئے گا جنوں 8 دروازے چ اللہ ذات داخلہ دے گا جڑے دروازے چو دل کرے اللہ دی جنت اندر چلا جائے جویں پھٹ بولے ابو بکر بولے آئے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور میرے ابو بکر سب تو پہلے مینوں امیداں ہی تیرے تے نے ابو بکر سونے سب تو پہلا مینوں امیداں ہی تیرے تے نے پہلا بندہ تو ہے جنوں جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی ابو بکر آ جا تیرے واسطے دروازے کھلے نے جیڑے دروازے چوں دل کرے اللہ دی جنت اندر چلا جا سبحان اللہ او مسلماناں میں نبی دے یار غار دی گل کر رہے ہاں میں نبی دے وفادار دی گل کر رہے ہاں میں نبی دے پیارے دی گل کر رہے ہاں اللہ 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 میں نبی دے پہلے جان نثار دی گل کر رہے ہیں نبی پاک دے یار ابو بکر دی سیرت پڑھیے نا انج لگدا ہے جویں ابو بکر دا سارا گھرانہ ہی نبی دی نوکری واسطے اللہ نے پیدا فرمایا ہے ابو بکر دا سارا گھرانہ ہی اللہ نے نبی دی نوکری تے خدمت واسطے پیدا فرمایا سنو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا باپ ابو قحافہ ایک وقت آیا مسلمان ہویا تے نبی پاک دا صحابی بنیا کہو رضی اللہ تعالیٰ ابو بکر دا بیٹا عبد الرحمن نبی پاک دا صحابی بنیا ابو بکر دی بیٹی اسماء بنت ابی بکر نبی پاک دی صحابیہ بنی نبی پاک دی بیٹی ابو بکر دی بیٹی عائشہ نبی پاک دی بیوی بھی بنی تے نبی پاک دی صحابیہ بھی بنی اللہ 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 حضرات توجہ کر دیا جانا یہ تے سارا قبیلہ نبی دی نوکری کر رہا ہے سارا خاندان نبی دی نوکری کر رہا ہے ابو بکر وہ صحابی ہے اللہ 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 صحابہ تو جیڑا اول ریا اول ستا اول
صحابہ تو جیڑا اول ریا اول ستا اول او اٹھ سی نال اول دے او اٹھ سی نال اول دے رفاقت ہو جئی ہووے او اٹھ سی نال اول دے رفاقت ہو جئی ہووے. کون؟ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اللہ اللہ. حضرات توجہ فرمانا. دوپہر دا ویلا سی, حضور نے کنڈا کھڑکایا. کی دا؟ او یار, ہر صحابی نبی دے دروازے تے چل کے آئے, جی دے دروازے تے نبی چل کے آئے انہوں ابو بکر کہندے نے رضی اللہ تعالی. آپ نے کنڈا کھڑکایا, جناب صدیق آئے, جناب نبی پاک آئے, نبی پاک نے کنڈا کھڑکایا, جناب ابو بکر آئے. آقا تسی پیغام کال دیندے, میں حاضر خدمت ہو جاندہ. فرمایا ابو بکر سونے آپ نہیں آیا, اللہ نے بھیجے آئے, اللہ دی مشیت نال آیا, اللہ دے فرمان نال آیا. جے توجہ کرو گے میرے ابو بکر دا شان سمجھ آئے گا, مقام سمجھ آئے گا. اور کتنے بدبخت نے جڑے میرے ابو بکر نو گالیاں دین دے, اور کتنے بد نصیب نے جڑے میرے نبی دے یار صدیق نو گالیاں دین دے. اللہ اللہ اللہ. مسلمانوں ذرا توجہ کر دے آ جانا. اللہ اکبر کبیرہ. کون؟ ابو بکر. یا رسول اللہ تشریف لے آؤ. فرمایا ابو بکر بڑی خاص گل کرنی ہے, بڑی خاص گل کرنی ہے. سارے گھر والے کی سائڈ تے کر کے کہ سائڈ تے ہو جا, میں تیرے نال راز دی گل کرنی ہے. ابو بکر میں تیری عصمت تو قربان جاواں. عرض کیتی سونے ہو اے ابو بکر دا گھر ہے, ایتھے کملی والے دا راز لیک نہیں ہو سکدا. سارے دے سامنے کھول کے گل کرو, کوئی پریشانی والی گل نہیں. آقا جی یہ سارے تواڈے خادم نے, یہ سارے ہی تواڈے غلام نے, کھل کے گل کرو, کوئی ٹینشن دا معاملہ نہیں, کوئی پریشانی والا معاملہ نہیں. اللہ اللہ اللہ. مسلمانوں ذرا توجہ فرمانا, میرے پاک نبی نے کی فرمایا ہے. اللہ اللہ اللہ. حضرات توجہ فرمانا ذرا. میرے پاک نبی نے فرمایا ابو بکر ہجرت دیاں تیاریاں نے, مکہ چھڑ کے مدینے جان دیا اجازت مل گئیاں, مینوں مدینے جان دیا اجازت مل گئیاں نے, مکہ چھڑ کے مدینے جانا ہے. تے آقا جی میرے واسطے کی حکم ہے؟ فرمایا تینوں اللہ پاک نے سفر دا میرا ساتھی بنایا ہے, تینوں اللہ پاک نے میرا سفر دا ساتھی بنایا ہے. اللہ اللہ اللہ. حضرات توجہ فرماؤ ذرا, نبی پاک کی فرمان دے ہون گے. کاری یار صدیق تیاری, ساڈی ازلاں تو ہے یاری. میں قربان جاواں اے نبی دے یار دیاں گلاں, نبی دے وفادار دیاں گلاں پیار نہ سن لو. کر یار صدیق تیاری, ساڈی ازلاں تو ہے یاری. ہجرت دی منزل پاری, ساڈی ازلاں تو ہے یاری. اللہ اللہ اللہ. میری حاضر آقا جانے, جند جان کرا قربان. میری حاضر آقا جانے, جند جان کرا قربان. قاری عبد الخالق صاحب لیٹ کیوں آئے ہو؟ اگر تو میں ہن تہاڈے گھر چلے جانا کرنا, نالے چاہ پینی کرنی تے نال تانوں لے کے آنا کرنا. جنہیں نیڑے ہونے تے لیٹ آئے ہو جرمانہ ہو جانا, تو آگا دے میں نہ کرنا. حضرات توجہ فرماؤ ذرا, توجہ فرماؤ. میری حاضر آقا جانے, جند جان کرا قربانے. میرے وس وچ نہیں انکاری, ساڈی ازلاں تو ہے یاری. کاری یار صدیق تیاری, ساڈی ازلاں تو ہے یاری. ہر مشکل سر تے جاساں, میں لگیاں توڑ نباساں. اللہ اللہ اللہ. ہر مشکل سر تے جاساں, میں لگیاں توڑ نباساں. اللہ اللہ اللہ. میرے وس وچ نہیں انکاری, ساڈی ازلاں تو ہے یاری. جا رہے نے اللہ اللہ. چل دے پہاڑ دا سفر ہے نا, 2.5 گھنٹیاں دی چڑھائی ہے. غار ثور دی
2.5 ਘੰਟਿਆਂ ਦੀ ਚੜਾਈ। ਅੱਲਾਹ, ਜਦੋਂ ਬੰਦੇ ਗਾਰ ਦੇ ਨੇੜੇ ਪਹੁੰਚਦੇ ਨੇ ਥੱਲੇ ਖੜੋ ਕੇ ਵੇਖੀਏ ਨਾ, ਇੰਜ ਲੱਗਦਾ ਵਿੱਚ ਛੋਟੀ ਛੋਟੀ ਕੀੜੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ। इतनी चढ़ाई, इतनी बुलंदी। जनाब अबू बकर ने वेखिया नबी पाक थक के बह गए, पैरां ते सोजां पै गईयां। अर्ज कीती सोनियो की गल खैर, परेशान हो गए हो, बैठ गए हो, दुश्मन पीछे चढ़े आए। फरमाया सोनिया मैं थक गया। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे अबू बकर ने आका दे पैर मुबारक वेखे, पैरां ते सोजां पै गई। अर्ज कर दे क्यों सुज गए पैर तेरे, हैन किस लई कंधे मेरे, क्यों सुज गए पैर ने तेरे, हैन किस लई कंधे मेरे। मैं बन जावा असवारी, साडी अज़ला तो है यारी। अल्लाह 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 चढ़ाई दा सफर कर रहे ने, मैं सदके जावा, कुर्बान जावा, मुहब्बत दी गल्लां, प्यार दी गल्लां सुनदे आ जाना। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात जदों खार दा दरवाजा आया, खार दा दरवाजा आया, नबी पाक खार अंदर दाखिल होने लगे ना, जनाब अबू बकर अर्ज कर दे सोने रुक जाओ, रुक जाओ। अल्लाह अल्लाह अल्लाह। जरा ठहर वंजो सरकारे, पहला साफ करे संगारे। जरा ठहर वंजो सरकारे, पहला साफ करे संगारे। क्यों? मैनू जान जनाब दी प्यारी, साड़ी अज़ला तो है यारी। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे पाक नबी नूं अर्ज़ा कर दे सोने रुक जाओ, पहले मैं खार दियां सफाइयां कर लवां, जदों मैनू इत्मीनान हो जाए अंदर आ जाना। अल्लाह अल्लाह अल्लाह। अपनी चादर पाड़ पाड़ के सुराखां बंद कीतियां, खुड्डां ते सुराख बंद कीते। एक सुराख बच गया, मेरे या अबू बकर ने उत्ते अड्डी रख दी है, अपने पैर दी अड्डी उत्ते टिका दी है ना। आप बैठ गए, नबी पाक तशरीफ ले आए, अबू बकर दी गोद अंदर सर रख के आराम कर लग पे। आका थके सन्ना, हजूर नूं जांदे ही नींद आ गई। हुण तुसीं अंदाजा लगाओ अबू बकर दी गोद विच किंदा सारे, अल्लाह दी कसम इवें ही लगदा जिवें रेल च कुरान दा सिपारा पिया, ओ जिवें रेल अंदर कुरान पिया है। मेरे अबू बकर दी गोद रेल बन गई, मेरे मुस्तफा दा सर कुरान बन गया। नबी पाक दे बारे आउंदा है कि किसे दी नजर नबी दे चेहरे ते टिकदी नहीं सी। क्यों भाई? कोई सूरज वाल नजर मारे, सूरज ते नजर टिक जाती है? नजर नहीं टिकती, नजरा फिर जांदियां। आज अबू बकर तेरे लेख कैसे जागे ने, अल्लाह ने महबूब तेरी गोदी सुआ दिता है, ले रज रज के ज़ियारतां कर ले। अबू बकर सोने यार मेरा है, तेरी गोदी विच सवा छड़िया है, गोद तेरी विच मैं अपना कमली वाला महबूब सवा छड़िया है। ले सोने रज रज के दीदार कर ले, रज रज के ज़ियारतां कर ले। अल्लाह अकबर कबीरा।